اب علی وہ پڑھنا ہے صرف اس لیے کہ میں دروازے سے اندر آ لوں۔ کیا علی دروازہ نہیں ہے؟ آج وعدہ ہے آپ سے، سبحان اللہ، نہ ہاتھ کھڑے کروانے، کچھ نہیں کہنا، بس آپ نے آج خود سننا ہے کہ علی کیسے سنتے ہیں، حسین کیسے سنتے ہیں، حمد کیسے سنتے ہیں۔ یہ بار بار، یہ بڑے دن ہو گئے، 25 سال، 30 سال بھائی کو بھی ہو گئے، تو اتنا دیر تو ہوگی، ہاتھ کھڑے کرو، وہ کرو، پتہ نہیں کب قوم اپنے خود کہے گی تو مزہ آئے گا۔ ذرا سی نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساقی۔ اب دیکھنا ہے کہ یہ زرخیز مٹی کتنی ہے۔ آج نہیں کہنا آپ کو سبحان اللہ کہیں، آج خود آپ کو پورا دھیان دینا ہوگا۔ میں علی پڑھ کے علی پڑھنے والا ہوں۔ وہ علی میں نے پہلے پڑھا نہ جس کا کوئی بچے ہیں نہ بیوی ہے، اب میں نے وہ علی پڑھنا ہے جس کے بچے حسنین کریمین ہیں اور زوجہ سیدہ زہرا پاک ہے۔ ایک شعر پڑھ کے، جیسے یہ دروازہ ہے مسجد کا، ایسے حضور نے کہا، علی دروازہ ہے، میں علم کا شہر ہوں۔ میں پہلے دروازہ کراس کر لوں، پھر شہر میں آ جاؤں گا۔ گھٹایا علی کدی وی نہیں گھٹنا۔ نہ، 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 داد تاں منگنی نہیں تہاڈے کولوں، اج تاں نہیں نا منگنی داد۔ ہن بھائی دا گلا خراب ہے تے میں اوہناں نوں وی کجھ نہیں کہہ سکدا۔ گھٹایا علی کدی وی نہیں گھٹنا، توں رتبے گھٹا لویں جتنے۔ ہاں، گھٹایا علی کدی وی نہیں گھٹنا، توں رتبے گھٹا لویں جتنے۔ علی دا شان اچیا ای رہنے، علی دا شان اچیا ای رہنے، توں ٹل چاہے لا لویں جتنے۔ گھٹایا علی کدی وی نہیں گھٹنا، توں رتبے گھٹا لویں جتنے۔ گھٹایا علی کدی وی نہیں گھٹنا، توں رتبے گھٹا لویں جتنے۔ چلو، اینی مینوں اجازت دے دیو۔ وعدہ تاں میں کر لیا تہاڈے نال کہ تہانوں کہنا کجھ نہیں، پر جیہڑا کیمرے والا بھائی کھڑا نا، اس توں ادھے عاشق انج نیں تے ادھے عاشق انج نیں۔ اک شعر علی دا ایہناں دا تے اک شعر علی دا ایہناں دا۔ تے ویکھنے علی نوں داد کیہڑی سائیڈ زیادہ داد دیندی۔ پہلا شعر تہاڈی حصے چ آیا، بندے تسی زیادہ لگ رہے ہو، ویکھنا تسی زیادہ بندے ہو یا تھوڑے بندے ہو۔ ہاں، علی دا کی پچھنا اے، علی اسداللہ اے۔ علی دا توں مکھ تک جیہڑا وجہ اللہ۔ علی دا کی پچھنا اے، علی اسداللہ اے۔ علی دا توں مکھ تک جیہڑا وجہ اللہ اے۔ علی جیہا مکھڑا نہیں ملنا، توں مکھڑے تکا لویں جتنے۔ علی جیہا مکھڑا نہیں ملنا، توں مکھڑے تکا لویں جتنے۔ علی دا شان اچیا ای رہنے، علی دا شان اچیا ای رہنے، توں ٹل چاہے لا لویں جتنے۔ گھٹایا علی کدی وی نہیں گھٹنا، توں رتبے گھٹا لویں جتنے۔ علی دا شان گھٹایا علی کدی وی نہیں گھٹنا، توں رتبے گھٹا لویں جتنے۔ ایہناں نے سبحان اللہ کیویں کہی، مبارک ہووے۔ واری تہاڈی ہے تے مسجد سامنے ہے، تے جیہڑا بندہ مسیت دے سامنے آ جاوے نا، بندہ جیڈا وی بے ایمان ہووے، ایمان وچ آ جاندا ہے۔ مسجد نوں ویکھ کے آ جاندا ہے۔ تے توں تے ایمان دے وچ آ جائیں گا نا، میں وی مسجد ویکھ تے ایمان وچ آ جاواں گا۔ لیکن میں ذکر کردا پیا ایمان دا نہیں، کلِ ایمان دا۔ تے جیہڑا کلِ ایمان دے سامنے آ کے ایمان وچ نہ آوے، اوہ بندہ وی سمجھو حضور دی زبان وچ بہت میں کجھ کہہ جاواں گا۔ واری تہاڈی تے تسی آنا تے آ جاؤ۔ ہاں، رب جے منانا ای تے راضی کر علی نوں۔ رب جے منانا ای تے راضی کر علی نوں، دل وچ جگہ دے چا حق دے ولی۔ رب جے منانا ای تے راضی کر علی نوں، دل وچ جگہ دے چا حق دے ولی نوں۔ ایدھر ویکھنا اے۔ قبول نہیں ہونیاں عبادتاں، قبول نہیں ہونیاں عبادتاں، توں متھڑے گھسا لویں جتنے۔ قبول نہیں ہونیاں عبادتاں، توں متھڑے گھسا لویں جتنے۔ بھائی کہندا شعر دوبارہ ہو جائے، تہاڈا کی ووٹ اے؟ رب جے منانا ای تے راضی کر علی نوں، رب جے منانا ای تے راضی کر علی نوں، دل وچ جگہ دے چا حق دے ولی نوں۔ قبول نہیں ہونیاں عبادتاں، قبول نہیں ہونیاں عبادتاں، توں متھڑے گھسا لویں جتنے۔ علی دا شان اچیا ای رونے، توں ٹل چاہے لا لویں جتنے۔ گھٹایا علی کدی وی نہیں گھٹنا، توں رتبے گھٹا لویں جتنے۔ علی۔